جی تے انہاں سیاںیاں کولوں بچیو اللہ نہ واسطہ نے اے جڑے بہوں سیانے نا ضرورت تو زیادہ جڑے آنن اوے جالیاں لپٹ کے کیوں رونے ہو ہاں جی اج سکھ متراں دی شروع ہوندی ہے تے کیوں نینا لائیاں کیوں جھڑیاں اے جھڑیاں کیوں لگیاں پوچھنے نہ تا کولوں نینا لائیاں کیوں جڑیاں ہو تساں چنگے پلے بیٹھے ہو کیوں ہو گیا کیوں روندے ہو یہ سوال کرنے نا وہ سیانے نا سیانے بندے رونے تے نہیں ہونے نا چلے رونے ہونے سیانے رونے تے نہیں ہونے چلے رونے ہونے جڑے دیوانے ہون جی دیوانہ شدم در آرزویت دیوانہ شدم در آرزویت دیوانہ شدم در آرزویت اے چشم ہما جہاں بسویت ساری دنیا نہ چہرہ تیرے دارے میں تیری ذات اور صفات کا دیوانہ ہو گیا ہوں انہاں سیاںیاں کولوں بچیو اس کملی والے دے عشق چ رویو جس وچ میرے دادے آکھیا اج نینا لائیاں کیوں جھڑیاں انہاں چڑیاں نہ ایک مقام ہے اے قیامت والے دن اے پھل جھڑیاں بنسن اے پھل جھڑیاں بنسن جڑیاں اج جھڑیاں نا اے کل پھل جھڑیاں بنسن اے قبر اچ پھل جڑیاں بنسن تے تیری قبر جڑیے او جگمگا ویسی روشن ہو ویسی اس واسطے رو یاد رسول دے وچ جس طرح پیر میر علی شاہ صاحب آکھیا اج نینا لائیاں کیوں جڑیاں